السلام علیکم جی۔ اج ناظرین اسی موجود ہاں اپنا پنڈ نال ہی چک نظام، دریا جہلم دے بالکل کنارے اتھاں۔ تے واہندے دریا، واہندیاں نہراں، اللہ پاک آباد رکھے ساڈے پنجاب اور پاکستان، ملک پاکستان نوں۔ بڑا اک واقعہ یاد آ گیا پرانے وقتاں دا۔ بڈھی تے بڈھا ہن، عمر انہاں دی چکھیرڑی ہو گئی کترا۔ تے بڈھی بڈھا اگاں تے پلی کوئی نہ ہوندی، جویں پل تسی ویکھدے پئے، اگاں پلی کوئی نہ ہوندی، انج ہی کوئی شاہ نادر کسا پھٹے دھرے ہونے، انہاں تے پیر دھرے تے بڑا کورا۔ یا اگاں بندے کترا تراکے بڑے ہوندے ہن، تر کے آ ویندے ہن۔ جنے سوانیاں، سمجھ آئی ہے؟ تے بڈھی بڈھا آندے پئے، پار گئے او کسے نوں ملن تے آندے واپسی پل کترا گراڈی آئی تو آہدے نا وچوں ہی لنگھ ویندے، اتنے ہی نہیں موئے۔ کہ انہاں خیر جتیاں ہتھے کیتیاں، سامان سٹڑا اتھے رکھیا موڈھے تے، انہاں کہ اتھوں پانی بڈھے آ کے گھٹ تے اتھوں گٹے کترا کو تیرڑے کر پہنچے۔ تے پار کردے آں دریا، ایڈا کیہڑا مڑ اساں کے مسئلہ۔ جھٹ کو میل 2 میل سفر کیتے انہاں، بڈھڑی آہدی آ، بھا چودھری، کم خراب ہو گیا۔ بڈھا آہدا، کی ہویا؟ آہدا، عدالتاں چ پانی پے گیا۔ بہت بڈھڑا نا گھابریا کوئی نہ سی، آکھیا، کوئی نہیں، ٹینشن نہیں، تو جج وی ڈوب گیا، غوطے کھاندا پیا ہے۔ سمجھ آئی ہے؟ باقی ہسدے رہو تے وسدے رہو۔ اے واقعہ صرف تہاڈی انٹرٹینمنٹ واسطے سنایا، تے کوئی جناب اس وچ جیہڑا نا نیگیٹو کوئی نہ سوچیا ہے، ہمیشہ مثبت ہی جیہڑا نا ایک انٹرٹینمنٹ واسطے لانے، انجوائمنٹ کرائی ہے۔ واہندے دریا، واہندیاں نہراں، اللہ پاک آباد رکھے ساڈے پنجاب نوں، ہسدے رہو تے وسدے رہو۔